عذرا۔ ہاں جی۔ دوست میرا سعودی عرب توں نا 10 سال بعد، تے ودھیا جیہا کھانا بنا، رائتہ بنا، ٹھیک اے، سلاد بنا تے چکن کڑاہی بنائیں، ٹھیک اے، چکن کڑاہی بنائیں تے وائٹ قورمہ بنائیں اوہدا، مٹن دا، ٹھیک اے۔ جا شاباش۔ میرے کول ایہہ سیاپے نئیں ہوندے، سمجھ آ گئی جے؟ اپنے یاراں دوستاں نوں اکٹھے کر کے لے آندے ایتھے۔ جیہڑا تہاڈا بندیاں دا ٹبر اے، اوہ نئیں تہانوں نظر آندا۔ سویر دا ناشتہ بناؤ تے شام پے جاندی اے، شام دا کھانا بناؤ تے سویر ہو جاندی اے۔ بھانڈے دھو دھو کے نا میرے ہتھ گھس گئے نیں۔ ہتھاں دا میرے انج دے ہتھاں دا حال سی، پھلاں ورگے میرے ہتھ سن۔ آ کے ایتھے تباہ برباد ہو گیا۔ ہن اج توں بعد نا جے اپنا کوئی یار دوست ایتھے لے کے آئے تے فیر ویکھیا جے۔ آ جاندے نیں منہ چک کے نا۔ بہہ جا، بہہ جا، بہہ جا، بہہ جا۔ او نئیں کھانا بناؤنا تیرے کولوں، او ڈیمو دینا ای صرف۔ ڈیمو؟ کاہدا ڈیمو؟ بھائی نوں نا باہروں آیا ویاہ دا چاء چڑھیا سی۔ ہاں، کرانے ویاہ؟ نئیں نئیں بھائی، میں رجیا ویاہ توں۔ میں وی گھر دیاں نال لڑدا میرا ویاہ۔ بھائی میری